اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ویڈیو سنن آلیاں تے ویکھن آلیاں نوں ساڈی ساریاں دی طرفوں محبت بھرا سلام۔ تے شروع کرنے آں باجوہ صاحب توں۔ باجوہ تعارف دا تاں محتاج ہی نہیں۔ ہاں، نہیں، نہیں، ایہہ نہیں محتاج۔ ہاں؟ نہیں، نہیں، ایہہ محتاج نہیں۔ ایہہ جی خالد باجوہ شادیال توں، تے ایہہ بھائی جان عرفان ظفر نیں اوسے محلے وچ، تے نالے آہندے نیں بھئی اسیں پرائمری توں لا کے تے اکٹھے ہی پڑھدے رہے آں، بڑے فین نیں باجوہ صاحب دے۔ تے بڑی ایہناں دی مہربانی، ٹائم کڈھ کے ملن واسطے آئے نیں۔ تے ایتھے احسان باجوہ دادووالی، ضلع سیالکوٹ، تحصیل سمبڑیال۔ جی، جی۔ تے ایہہ بلال دیال تے باقی سارے گھمن نیں دادووالی دے۔ تہاڈا کی ناں جی؟ محمد اقبال۔ محمد اقبال۔ میرا محمد الیاس۔ الیاس میں سن لیا نا۔ ہاں۔ سجاد گھمن۔ ریاض؟ سجاد گھمن۔ سجاد۔ عامر گھمن۔ عامر گھمن۔ ایہہ چار جنے جیہڑے نیں گھمن نیں۔ تے چلو ویکھو جی، ہے تے سارے بھائی بھائی نیں، فیر ایہہ پچھان ہے نا اک۔ بالکل جی۔ اوہ جدوں باجوہ صاحب بابا آدم سی تے کوئی ہے سی ذات؟ کوئی نہیں۔ کوئی ذات نہیں سی۔ جی، بالکل۔ منڈھ اک ہی ہے۔ ایہہ اک پچھان ہے، چلو کوئی لوہار بن گیا، ترکھان بن گیا، کوئی گھمن ہے، کوئی باجوہ ہے، کوئی وڑائچ ہے۔ اپنے اپنے کم پھڑے نیں، اوہ کماں دے حساب تے۔ تے اوہ فیر اساں آکھیا تھوڑی جیہی ویڈیو وی بنائیے، چلو نالے بندے ویکھن تے نالے آپ ویکھن کرن دے۔ تے سرکار فرماندے نیں، اول نام رب دا لکھاں تے نامے دا سرنامہ، او ننگا روح بندے دا کجیو سو تے بخش جثے دا جامہ، تے آپوں آپ رہیا اس گھر وچ تے کوئی شریک نہیں دوجا۔ آپے ٹھاکر نام دھرایو سو تے آپ کریندا اے پوجا۔ تے نہ کرسی نہ لوح قلم سن، او نہ سن چن ستارے، اودوں وی او نور نبی دا تے دیندا سی لشکارے۔ تے در تیرے تے اڑیاں رگڑاں، او جیویں بال ایاݨا۔ اک نکی جیہی ضد کر بیٹھا، او خالی میں نہیں جاݨا۔ تے سرکار فرماندے نیں، او پڑھنے دا نہ مان کریں توں، تے نہ آکھیں میں پڑھیا، او جبار قہار کہاوے، او متے روڑھ سٹیں ددھ کڑھیا۔ تے جیہڑی مہندی رنگ نہ دیوے، باجوہ صاحب، او جیہڑی مہندی رنگ نہ دیوے، اوس مہندی دا کی لاݨا؟ او جتھے گیاں دی قدر نہ ہووے، تے لین اوتھے کی جاݨا؟ تے قلب میرے نوں جندرا وجیا، تے کنجی سائیاں ہتھ تیرے، نام خدا دا ای لا چھڈ جندرا، تے لو لگے تن میرے۔ تے میاں صاحب ہوری لکھدے نیں بھئی زیادہ خوشی جیہڑی ہے اوہ وی، او بہتی خوشی غمی برابر، تے اس وچ شک نہ جاݨی۔ تے آہ شعر جیہڑا میں پڑھنا اے، باجوے صاحب والے مینوں دسیا، مینوں کوئی نہیں سی پتہ۔ چلو جی، مہربانی تہاڈی۔ ہاں؟ مہربانی تہاڈی۔ سرکار لکھدے نیں، او جیہڑی یاری وچ لالچ ہووے، او کدے توڑ نہیں چڑھدی۔ چادر لیرو لیر محمد، او جیہڑی کنڈیاں دے نال اڑدی۔ کہ عرفان صاحب، جیہڑی یاری وچ لالچ ہووے، او تھوڑے دیہاڑے رہندی اے۔ یاری ہوندی ہی نہیں۔ یاری ہوندی نہیں، او خواری ہوندی اے۔ تے باغ اندر اک بلبل بولے، اوہدے نال بلیندی اے لالی۔ او جنہاں دا جگ تے کوئی نہیں محمد، او رب اوہناں دا والی۔ تے باغ بہاراں تے گلزاراں، او بن یاراں کس کاری، یار ملن دکھ جان ہزاراں، تے میں شکر کراں لکھ واری۔ تے دل دئیے تے اوتھے دئیے۔ باجوہ صاحب، او دل دئیے تے اوتھے دئیے، جتھے محرم ہووے دل دا۔ بے قدراں نوں دل نہ دئیے، اوتھوں برا نتیجہ ملدا۔ تے فیر سرکار فرماندے نیں، او ذاتاں دا نہ مان کریں توں، تے کڈھ چھڈ دلوں بھلیکھے۔ او بلھے ورگے گھر کنجراں دے، اساں سودے ڈھوندے ویکھے۔ او ٹر گئے یار محبتاں والے، تے نالے ای لے گئے ہاسے۔ دل نہیں لگدا یار محمد، تے ہن جائیے کیہڑے پاسے۔ تے میلے کپڑے صابن تھوڑا، اتے کچراں مل مل دھوواں، داغ سجن دا سینے اندر، تے یاد آوے تے روواں۔ چاہندے نا جس تن لگے سوئی جانے، جیہنوں لگی ہووے اوہنوں دلاسے وی دئیے تے چپ نہیں کردا۔ او لگیاں والے چپ نہیں کردے، تے بھاویں دئیے لکھ دلاسے، روون نال ویار اوہناں دا، تے نہ کرن قبول او آسے۔ تے لکھاں بیر بیری نال لگدے، او کجھ جھڑ جاندے نیں کچے۔ جیہڑے پکے رہن محمد، اوئے او وی کھاندے نیں وٹے۔ تے اگے سرکار لکھدے نیں، او دنیا اتے جس دکھ نہیں پایا، او کیوں آیا، کیویں آیا؟ پچھیا ویس بلال دے کولوں، اوئے اوہناں کیویں یار منایا؟ تے ظفر صاحب، میاں صاحب، میاں بس لکھدے نیں، او دنیا تے او سکھ نہیں پاندا، تے جیہڑا دو گھراں دا سانجھا، اکو پاسا رکھ لے ہیرے، یا کھیڑے یا رانجھا۔ تے دکھ تیرے مینوں سون نہیں دیندے، او کر کر آون ہلے، لگے روگ محمد بخشا، او ککھ نہیں چھڈدے پلے۔ تے سرکار فرماندے نیں بھئی آ میاں دی اوہناں گل دسی اے بھئی میاں اج کل مسیتی وی میاں ہوندے نیں۔ تے ہاں، صحیح گل۔ وڈیرے بندے نوں انج وی میاں آکھدے نیں۔ تے سرکار ایہہ فرمایا، او میاں بننا سوکھا نہیں، تے جیہدی میں مر گئی اے او میاں، قدرت نے سب پیدا کیتے، تے کیا اچا کیا نیواں۔ تے اچا ناں اے جس رکھایا، او چلھے دے وچ سڑیا، نیواں ہو کے لنگھ محمد، تے لنگھ جائے دا اڑیا۔ تے دنیا تے جیہڑا کم نہیں آیا، اوئے اوکھے سوکھے ویلے، اس بے فیض سنگی نالوں او بہتر آں یار اکیلے۔ تے چادر پھٹے تروپا لگدا، او دل پھٹے کی سینا، سجناں باجھ محمد بخشا، او کی مرنا کی جیونا۔